بلا تخیر نعت گو شاعر فخر لیا محترم جناب محمد اکرم قابل صاحب ماشاءاللہ اپنے کلام ہی لکھ دیں اور اپنے ہی کلام پڑھ دیں ماشاءاللہ سن سو مزہ سے نعرہ بلند کرو نعرہ تکبیر انشاءاللہ اس تو بعد شہنشاہ نقابت فخر نقابت فخر لیا محترم جناب خالد شمسی صاحب انشاءاللہ اپنی حاضریوں سے انشاءاللہ نعرہ بلند کرو نعرہ تکبیر ہولی بولو گے سون لگے نعرہ تکبیر ماشاءاللہ سارا زور لگے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت پیر علی دے نادے دوہا چاہ کے بول نعرہ حیدری بسم اللہ الرحمن الرحیم وللآخرۃ خیر لک من الاولی صدق اللہ العظیم مزید سامنے السلام علیکم حضور سائنس آدھی جڑی چیز محسوس ہوئے وجود رکھ دی گرمی اگر محسوس تھیندی ہے تو مطلب ہے وجود ہے گرمی کا لیکن تسا محسوس کچھ زیادہ ہی کر گئے ہو نعت جس طریقے نہ تو سنی وہ نہیں سنی دی حضور تو جڑا سچا پکا امتی اور عاشق اور دیوانہ ہاتھ کھڑا کر کے اونچی سبحان اللہ تعالیٰ کرے ہوئے زندہ باد ڈھلے منہ نہیں سننا یہ ذکر ڈھلے منہ نہیں سننا دعا کرنے ہیں کہ اللہ پاک حضور دی سونی ظلم صدقہ سے سارے دا آونا باونا پڑھنا سننا ہر ہی کا دا ظلف ویلہ دا صدقہ اپنے بلند عظیم بارگاہ نظر قبول و مضر فرماوے اور بھئی سجاد ہونی اور انہاں دے برادران جنہیں اس پاک ذکر دا انعقاد کیتا انہاں دے مال اس کی برکت عطا فرماوے بس او بندہ ہاتھ کھڑا کرے جڑا اونچی درود پڑھ سکے بھی ماشاءاللہ بلا تمہید میں حاضر آغاز کرنا درود پاک واضح بلند پڑھ حضور دی سونی ظلم صلی اللہ علیہ یا رسول اللہ رسول اللہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ تروس چھوڑ کے جیتا سینہ ٹھرے سبحان اللہ حضور دے حسن تے جو کلام دے شیر زمانہ سارا تو پھر لے بھامی حضور ورگا نواب کوئی نہیں کیا بات ہے اعلان کر سکتے ہوئے حضور دیا نواب کوئی نہیں بولو زمانہ سارا تو پھر لے بھامی حضور ورگا نواب کوئی نہیں زمانہ سارا تو پھر لے بھامی حضور ورگا نواب کوئی نہیں سارے مرسل نے اجھتے سونی میری نبی دا جواب نے سارے مرسل اجھتے سونی بولو تو صحیح میری نبی دا جواب کوئی نہیں سارے مرسل نہیں اجھتے سونے میرے نبی دا جواب کوئی نہیں پہلے سے سنا کہ جھکان اکھیاں جے شاہ بدگاہ تے رات ہوندی یہ پورے جگ تے رات ہوندی ہے پورے جگ جے مکھ تو زلفاں ہٹا کے ویکھن تے انج تا روشن شباب کوئی جے مکھ تو زلفاں ہٹا کے ویکھن تیج تا روشن شباب کوئی نہیں یہ سارے مرسل نہیں اجھتے سونے میرے
نبی دا جواب کوئی میں کوئی ہاتھ ہی بننے نبی صاحب کو حسن سنا میں نہ سنے سا حضور دا حسن لکھنا یا پڑھنا سوگا کم ہے یار اتنا لوگ آسن ویسن تیری محفل میں غنیمت ہے جدھر بیٹھ گئے جتے خود سرکار موجود ہوں میں اتنا کون صدر کون وزیر ہوں توجہ نہیں ہٹنی چاہیے جڑا حضور کو حسین ترین میں نندے سبحان اللہ کی ہاں سارے مرسل نے جتے سونے میرے نبی دا جواب کوئی نہیں سننا پسینہ چمکے جے مکھڑے یتوں تے رشک کھاوے پھلاں دی خوشبو تے رشک کھاوے پھلاں دی خوشبو کہ جڑی یہ خوشبو نبی دے تن دی جڑی یہ خوشبو نبی دے تن دی او جیاں اترو گلاب کوئی نہیں جڑی یہ خوشبو نبی دے تن دی او جیاں اترو گلاب کوئی نہیں سنا ذرا شمسی بھائی حضور کہ جڑے بھی پنج تن دے با وفا نے علی تے زہرا دے جو گدا علی تے زہرا تے جو گدا نے اے میرا ایمان تے یقینے انہاں تے ہونا عذاب کوئی میرا ایمان تے یقینے کیا بات ہے انہاں تے ہونا عذاب کوئی نہیں اس دلالی جڑنا ہے علی دی منقبت ہے جڑا سچا پکا ڈھڈو حسین سبحان اللہ کے بھئی کیا بات ہے اسے سنا ذرا ایونٹ ہو گئی ہاں علی صدا ہی قرآن نالے ازل تو قرآن علی دے نالے ازل تو قرآن علی دے نالے علی دے ورگا جری نہ کوئی علی دے ورگا جری نہ کوئی قرآن ورگی کتاب کوئی علی دے ورگی علی دے ورگا جری نہ کوئی قرآن ورگی کتاب کوئی نہیں میں ان سارے مطابق ہو گیا تسی میرے مطابق ہو گئے سبحان اللہ دی چلا وے سبحان اللہ دی چلا وے تے مصر والا وے علی صدا ہی قرآن نالے صدا قرآن علی دے نالے علی دے ورگا جری نہ کوئی قرآن دے ورگی کتاب کوئی نہیں کہ تو لیکھ ستڑے جگال کاوش تو نات آقا دی سنا لے کاوش تو نات سرور سنا لے کاوش کیونکہ قبر حشر وچ سنا دا صدقہ تیرا تے ہونا حساب کوئی قبر حشر وچ سنا دا صدقہ تیرا تے ہونا حساب کوئی نہیں ایک دفعہ اعلان کرو اے سارے مرسل نے انج تے سونے میرے نبی دا جواب کوئی نہیں زمانہ سارا تو تک لے بھویں حضور ورگا نواب کوئی نہیں کیونکہ کل عمر فاروق اعظم رضی اللہ عنہ کی شہادت دن ہے اور میں عقیدہ مکمل کرنا ہوں جڑا سیدنا عمر فاروق اعظم دا سچا پکا غلام ہے سبحان اللہ تعالی بھئی کیا بات ہے ہاں بھولنا نسانو زمانہ عمر دا مردہ تو سانکڑے ہاں بھولنا نسانو زمانہ عمر دا تائیوں لب تیران دا ترانہ عمر دا
نسانو زمانہ عمر دا اچھی اچھی نہیں چلو ایسا ایسا پڑھ کے لو اس دے کنہ تک پہنچ میں جڑا عمر دا زمانہ مننا نہیں چاہتا ایسا ایسا چلو اچھی نہیں بھولنا نسانو زمانہ عمر دا بھولنا نسانو زمانہ عمر دا لوگ بڑی مہنگائی ہو گئی تے ہن ایک وقت ہستی دی یاد آندی اس دی کیڑی ہے ہاں کہ جد ہوئی کٹھے پیندے نے لوگی جد ہوئی کٹھے پیندے نے لوگی اس پر گھٹن دور وچ کہندے نے لوگی پر گھٹن دور وچ کہندے نے لوگی کیا کسی دور کتنا سہانا عمر دا بھولنا نسانو زمانہ عمر دا بھولنا نسانو زمانہ عمر دا وقت یاد کر لو وہ باقی تھا کو یاد ہو سے بس یہ سنا ذرا کہ خط دریا نو ملیا امام عدل دا حکم عمر تے او بھلا کیوں نہ چلدا دریا سی نوکر دریا سی نوکر پرانا عمر دا بھولنا نسانو زمانہ عمر دا بھولنا نسانو کہ جنوں ویکھ آندا مڑدا شیطانے جنوں ویکھ آندا مڑدا شیطانے او جدے سامنے باطل دی کمبدی زبانے کھل دے بری ٹھکانہ عمر دا بھولنا نسانو زمانہ عمر دا نبی کا فیصلہ نہ مان کر وہ جان سے گیا مزاج عمر کا ہے کیسا حضور جانتے ہیں شیر دیکھئے ذرا کہ اے فیصلہ صاحب عقل دا کہ دیندہ جگ مثالاں عمر دے عدل دا دیندہ جگ مثالاں عمر دے عدل دا کردہ عدل پیمانہ عمر دا بھولنا نسانو زمانہ عمر دا استعلالی میں منصوب ہو گیا علی دے منقبت دینا سبحان اللہ او بچ صحابہ کدی ونڈ نہیں کردا نبی دے صحابہ نو کدی کنڈ نہیں کردا کون جیڑا ہے کابش جیڑا ہے کابش دیوانہ عمر دا بھولنا نسانو زمانہ عمر دا بھولنا نسانو زمانہ عمر دا نظر آ گیا جڑا علی دا سچا غلام ہے سبحان اللہ ہاں جڑا حق دے ولی دا محب نہ ہوئے میں تھا کو کچھ نہیں آکا میں کہ او جڑا حق دے ولی دا محب نہ ہوئے انہوں سنگتی بناون دا فیدہ ہے کی جڑا حق دے ولی دا محب نہ ہوئے انہوں سنگتی بنا دا فیدہ ہے کی چیتے دل وچ علی دی محبت ہی نہیں انہوں گل نال لاؤن دا فیدہ ہے کی چیتے دل وچ علی دی محبت ہی نہیں انہوں گل نال لاؤن دا فیدہ ہے کی پہلا شیر میرے پاس کتاب ہونا ہے بھائی سجاد حضور اسے سننا
کہ نال پنجتن دے جیڑا وفا نہ کرے جیڑا خیبر شکن دی سنا نہ کرے جیڑا خیبر شکن دی سنا نہ کرے ممبر مصطفیٰ تے خدا دی قسم ایسا بندہ بہاون دا فیدہ ہے کی ممبر مصطفیٰ تے دسو ذرا ایسا بندہ بہاون دا فیدہ تارے کعبی شدن شیر دوبارہ پڑھو سبحان اللہ اکسو آہا جیڑا نال پنجتن تے جیڑا وفا نہ کرے جیڑا خیبر شکن دی سنا نہ کرے ممبر مصطفیٰ تے دسو ذرا ایسا بندہ بیٹھاون دا فیدہ ہے کی اگلا شیئر سنا ذرا تھوڑی کیا بات ہے اگلا شیئر سنا کہ ذکر حیدر لئی لب جو کھولے گی نا پاکاں دے ذکر تے جیڑا بولے گی نا پاکاں دے ذکر تے جیڑا بولے گی نا اچھا اسا کیا بھی پاکاں دے ذکر تے جیڑا بولے گی نا ہو سکتا گنگا ہوئے میں کی گال مکی نہیں جیڑا مچلے نا ذکر علی سن کے بھی خدا دنیا تے آون دا فیدہ جیڑا مچلے اس سیڈ علی سبحان اللہ خدرہ جیڑا مچلے نا ذکر علی سن کے بھی سن بلو دا دنیا تے آون دا فیدہ ہے تھوڑی مووی گھماوی سی مدن نظر آئے میں ذرا ہاتھ اٹھا کے بندے نے سبحان اللہ کے مس کر گیا ایسا بندہ مس نہیں ہونا چاہتا سبحان اللہ اچھی آنکھو سے سننا ذرا متھے تیوں دے محراب سجیاں ہوئے متھے تیوں دے محراب سجیاں ہوئے نقش نالین دا ہامیں لگیا ہوئے نقش نالین دا ہامیں لگیا ہوئے توجہ جے علی دی ولایت دا منکر گئیو متھے کے سب سجاون دا فیدہ ہے کی جے علی دی ولایت دا منکر گئیو دوبارہ پڑھو سبحان اللہ کو متھے تے او دے محراب سجیا ہوئے نقش نالین دا ہامیں لگیا ہوئے جے علی دی ولایت دا منکر گئیو اوے متھے سب سجاون دا فیدہ ہے کی شیر بھی سنونا سید اپادی شانتے نعرہ لاؤ ذرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ماشاءاللہ جس گھڑی کا انتظار تھا ملتان کی سرزمین سے تشریف لائیں خطیب پاکستان شعلہ مقرر بیان عالم نبیل فضل جلیل حضرت علامہ مولانا محمد مدر سعیدی صاحب ماشاءاللہ دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں ماشاءاللہ اہلا و سہلا مرحبا ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت پھر علی دے دعائیں چاہ کے بول نعرہ حیدری سبحان اللہ کو مصرہ یاد ہے جڑا حق دے ولی دا محب نہ ہوئے انہوں سنگتی بناون دا فیدہ ہے کی امتی ہون دا حق ادا نہ کرے سیدہ پاک دا جو حیا نہ کرے سیدہ پاک دا جو حیا نہ کرے نہ
جھکے جیڑا زہرا دی چوکھٹ اُتے نہ جھکے جیڑا زہرا دی چوکھٹ اُتے او دا سجدے چ جاون دا فائدہ ہے کی نہ جھکے جیڑا زہرا دی چوکھٹ اُتے او دا سجدے چ جاون دا اچھا برادر محترم بھائی اسکر صاحب بنیادن شیر دوبارہ پڑھو بے سبحان اللہ کو جس دی آنکھ پاک نبی دی پاک عظمتاں لی بیٹی دا حیا ہے سبحان اللہ دی اچھی آواز ہمیں نا امتی ہون دا حق ادا نہ کرے سیدہ پاک دا جو حیا نہ کرے نہ جھکے جیڑا زہرا دی چوکھٹ اُتے او دا سجدے چ جاون دا فائدہ ہے کی کہ جیڑا زینب دے غم نو نہ چیتے رکھے وچ محرم دے وی جیڑا خوشیاں کرے وچ محرم دے وی جیڑا خوشیاں کرے جنوں آلے نبی دا دکھ نہ ہووے او دا تھرو بہاون دا فائدہ ہے کی کہ جیڑا مندا حیدر نو سردار نہیں جیڑا مولا علی دا حبدار نہیں جیڑا مولا علی دا حبدار نہیں ذکر کعبہ سنا او دے حبدارانو ذکر کعبہ سنا او دے حبدارانو اوے منکرانو سناون دا فائدہ فقی ذکر کعبہ سنا او دے حبدارانو اوے منکرانو سناون دا فائدہ فقی خدا دی ذات نو اتنا مناون سوکھا نہیں ہوندا تسا یاد رکھنے خدا دی ذات نو اتنا مناون سوکھا نہیں ہوندا یہ دین حق تو ہر اپنا لٹاون سوکھا نہیں ہوندا ایسے سننا کہ سخیب نے علی حوصلہ بستے رہی ہو سی چھ ماہ دے لال ہتھاں تے کوہاون سوکھا نہیں ہوندا چھ ماہ دے لال ہتھاں تے کوہاون سوکھا نہیں ہوندا اور یہ شیر میں زبان بھائی دی کہتے ہیں انہاں دے سالے ثواب واسطے شیر سنا ذرا کیا شبیر نے غازی میں جامع کنج تیرا لاشا جمع ویران دلاشے نو اٹھاون سوکھا نہیں ہوندا جمع ویران دلاشے کیا شبیر نے غازی میں جامع کنج
میرا لاشا جواں ویراں دلاشے نو اٹھاون سوکھا نہیں ہوندا آخری وقت غازی عباس دا آخری وقت غازی عباس فرمایا اب میں تو اپنے سینے نہ لاؤ حسین فرمایا غازی ہی دفعہ ویر سن پوری زندگی ویر نہیں گیا کہ جرلے حسین آکھنا غازی عباس آدن جی آکھا احترام دیکھو سے سو نظر آخری وقت غازی عباس دا کیا غازی نے مولا نو ذرا لاؤ چاگل اپنے کیا غازی نے مولا نو ذرا لاؤ چاگل اپنے آخری ساتھ سینے نال لاون سوکھا نہیں ہوندا آخری ساتھ سینے نال لاون سوکھا نہیں ہوندا آخری دو شعر اجازت ایک نعرہ بلند کرو نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سلام پیش کر کے میں سید آباد کی بارگاہ جا چاہنا ہاں مولا علی دی دینو ساڈا سلام آکھی مولا علی دی دینو ساڈا سلام آکھی زہرا دی لاڈلی نو ساڈا سلام آکھی زہرا دی لاڈلی نو ساڈا سلام آکھی کہ جیڑا سی جان تو پیارا او ویر ٹر گیا دین نبی دا والی شبیر ٹر گیا دکھاں دے وچ گھری نو ساڈا سلام آکھی مولا علی دی نو ساڈا سلام آکھی کہ او چھڑ گئے نے سارے بھانجے بھتیجے بھائی کربل تو شام تک جو اس کاروان لائی صابر تے اس جرینو ساڈا سلام آکھی زہرا دی لاڈلینو ساڈا سلام آکھی توجہ پوری کرو کہ گلشن دے دو گلشن دے دو ہی پھل سی او بھی لٹا کے آئی مدینے دیول جد فاطمہ دی جائی نازاں دے نل پلینو ساڈا سلام آکھی زہرا دی لاڈلینو ساڈا سلام آکھی کہ کاوش او پیر دیندی لاشاں تے جیڑی پل پل کاوش او پیر دیندی لاشاں تے جیڑی پل پل لاشی حسین یوٹی جاندی سی جو مسلسل مقتل دے وچ کھڑی نو ساڈا سلام آکھی زہرا دی لاڈلی نو
ساڈا سلام یا کی مولا علی دی